سانحہ لاہور وچ جاں بحق ہور دو بچیاں دی نماز جنازہ ادا کر دتی گئی۔ ست بچیاں نوں رات نماز جنازہ دے بعد سپرد خاک کر دتا گیا۔ افسوسناک واقعے دا مقدمہ درج، پولیس نے مالکان سمیت پنج افراد نوں حراست وچ لے لیا۔ خاتون ٹیچر سمیت چھ زخمی بچے ہسپتال وچ زیر علاج۔ پچھلے دیہاڑے کاہنہ 9 دی بستی عیدگاہ وچ ٹیوشن سینٹر دی چھت ڈگن نال 14 بچے جاں بحق ہوئے۔ افغان طالبان رجیم نے 30 جون نوں بلوچستان دی سرحد اتے چار ڈرون بھیجے۔ I S P R دے مطابق سیکیورٹی فورسز نے چاروں ڈرون کامیابی نال مار سٹے۔ سیکیورٹی فورسز نے دشمن دے مذموم عزائم ناکام بنا دتے۔ مسلح افواج مکمل طور تے چوکس نیں۔ آپریشن غضب للحق دے تحت ہر اشتعال انگیزی دا مؤثر جواب دتا جاوے گا۔ امریکی صدر دا ایران دے خلاف مکمل جنگ دے آپشن اتے غور۔ ڈونلڈ ٹرمپ دی ایران توں متعلق عسکری قیادت نال اہم مشاورت۔ وال سٹریٹ جرنل دی رپورٹ دے مطابق ٹرمپ نے فی الحال مذاکرات جاری رکھن دا فیصلہ کیتا۔ ٹرمپ دی کوشش ہے کہ پہلے سفارتکاری نوں موقع دتا جاوے۔ دوجے پاسے امریکی نائب صدر جے ڈی وینس نے آکھیا، پچھلے 2 ہفتیاں وچ ایران نے کسے جہاز نوں نشانہ نہیں بنایا۔ آبنائے ہرمز توں تیل دی ترسیل معمول دے مطابق جاری ہے۔